جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے جی میں عرض کراں گا کہ مینوں پروگرام دی ویسے ہی بڑی خوشی سی پہلے ہی، کیونکہ بے لوث، بے دام، بغیر کسے لالچ توں جیہڑے چار دوست کٹھے ہو جاندے نا جی، انہاں دی بڑی جرأت۔ واہ۔ اس گھٹن والے دور وچ جی، جی۔ بڑی ہمت ہے انہاں دی۔ بڑی ہمت۔ تے اج مینوں نا میریاں خوشیاں دوبالا نیں۔ ماشاءاللہ۔ کس واسطے کہ کافی عرصے طویل توں بعد اج بھائی سیف اللہ صاحب، اونج تے چلو ملاقاتاں ہوندیاں ہی رہندیاں نیں۔ جی ہاں۔ لیکن اج اسی اکٹھے بیٹھے ہاں اس پنجاب بک آفیشل وچ۔ اللہ مالک انہاں نوں سلامت رکھے جی۔ انہاں کلام پہلے پڑھیا، بڑا مزہ آیا اور بڑی مدت توں بعد انہاں دے منہوں چند شعر سنن جی۔ تے باجوہ صاحب، اک شعر عرض کراں گا کہ جدوں ہی محبت دا آغاز توں انجام تک جاندی ہے نا جی، واہ واہ۔ محبت دا اصول ہوندا ہے، واہ۔ ہک بندے نوں زیادہ ہوندی، ہاں۔ ہک نوں گھٹ ہوندی۔ واہ۔ دو دوست رل کے بیٹھے نے جی تے گلاں کردے پئے نے تے رات دا وقت ہے تے محبت دا اوتھوں ہی اندازہ ہو جاندا ہے بئی کنوں گھٹ ہے، کنوں زیادہ ہے۔ واہ۔ جیہڑا آکھے نا بس سیں پویے، نیندر آ گئی، سمجھیا اینوں محبت گھٹ ہے۔ شاباش۔ واہ۔ نہیں تے گلاں کردیاں کردیاں باجوہ صاحب بندے سیں جاندے۔ واہ۔ ایویں دو دوست کوئی دن ہک دوئے ملے نا، تے رنجگی کوئی نہیں، انا بن گئی دوواں دے دل وچ۔ آہا۔ او آکھے بئی او مینوں ملن آوے۔ واہ واہ۔ تے او آکھے بئی او مینوں ملن آوے۔ واہ۔ ہک دن جنوں چوکھی محبت آئی نا، اوہدا دل سڑیا۔ جی۔ تو نہ رہ سکیا۔ سویرے سویرے سورج طلوع ہویا تے اوہدے گھر ول اس ٹرنا شروع کیتا، اوہدے دروازے تے جا کے دستک دتی اس۔ واہ۔ او نکلیا باہر، جنوں گھٹ محبت آئی۔ تو آہدا، بسم اللہ۔ تے او آہدا، توں نہیں آیا۔ میں پیار دا دشمن تینوں سجن اڈیک کے لے آندا ہے۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی۔ واہ، واہ۔ آہدا، توں نہیں آیا، میں پیار دا دشمن تینوں سجن اڈیک کے لے آندا ہے۔ واہ۔ ساری زندگی توڑ نبھاون دے میں لیک کے لیک کے لے آندا ہے۔ ہاں، واہ۔ آہدا، اس ڈاڈھے دے دربار وچوں اج میں رو چیک کے لے آندا ہے، سر وڈھ کے صدق وچھوڑیاں دا تیرا ہجر دھریک کے لے آندا ہے۔ جی مہربانی، بہت مہربانی، بہت مہربانی سائیں، اللہ سلامت رکھے۔ عرض جی کہ ڈھلے جدن پچھاویں شیش محل، جی۔ اکھیں ویہدیاں کھولے بن گئے۔ ڈھلے جدن پچھاویں شیش محل، اکھیں ویہدیاں کھولے بن گئے۔ نظام ان چینج ہویا بئی چیتر دیاں ہوندیاں مست ہوائیں سر دھوڑ ورولے بن گئے۔ واہ، واہ، واہ۔ چیتر دیاں ہوندیاں مست ہوائیں سر دھوڑ ورولے بن گئے تے افسوس توں منظر ماضی دے میرے اندر گرولے بن گئے۔ اوئے اسے گھر اچ میریاں پگڑیاں دے کیویں صدق پرولے بن گئے۔ جی مہربانی، بہت مہربانی۔ اسے گھر وچ میریاں پگڑیاں دے کیویں صدق پرولے۔ بہت مہربانی، مالک تہانوں سلامت رکھے، شہنشاہ زندگی دیوے۔ تے جدوں کوئی لگدا وعدہ کرے نا جی، اوہدے تے ہی دکھ لگدا ہے، اپنی ذات تے ہی افسوس لگدا ہے، اپنے بھلن دا۔ تے جدوں دکھ لگس نا، تے اوہدے سامنے بہہ کے آہدا بئی تیری ذات تے مان غریب نوں ہے۔ تیری ذات تے مان غریب نوں ہے، تڑپائے ای مان ونجا کے۔ او آہدا کیویں؟ کیونکہ جیہڑا باجوہ صاحب کوڑا بندہ ہوندا نا جی، او تیز بڑا ہوندا۔ ہاں، اوہدے کول، کیونکہ اوہنوں پتہ ہوندا میں کوڑ ماریا، جے لاہ ہو گئی تے وت میں آہ سوال کرنا۔ او آہدا بئی تیری ذات تے مان غریب نوں ہے، تڑپائے ای مان ونجا کے۔ او آہدا کیویں؟ آہدا بئی کوٹھے چاڑھ کے پوڑی چھک نوں لئی، چنگی دتی آ مار وسا کے۔ واہ، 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 واہ۔ آہدا کیویں؟ آہدا پتریر ملیر مسیر میرے اج گوڈیاں نال بہا کے، سر وڈھے ای صدق دناواں دا ادھے کھوہ وچ زار رلا کے۔ جی مہربانی، بہت مہربانی۔ مالک تہانوں سلامت رکھے جی، شہنشاہ زندگی دیوے۔ تے باجوہ صاحب، اک نا ایہہ دوسرا معاشرے تے دوہڑا جی۔ کوئی غریب تے کوئی امیر، انہاں دا پیار۔ تے امیر اوہنوں پہچانیا نہ تے او غریب آہدا ہے بئی تیرے نال سکول اچ کھیڈدیاں، اچھا۔ ہتھوں خوشیاں جھنیاں نہیں لدھیاں۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ واہ۔ آہدا تیرے نال سکول اچ کھیڈدیاں، واہ۔ ہتھوں خوشیاں جھنیاں نہیں لدھیاں۔ اوہنوں دسدا ہے کہ توں مینوں کیوں نہیں پہچانیا۔ آہدا تیرے نال سکول اچ کھیڈدیاں ہتھوں خوشیاں جھنیاں نہیں لدھیاں، وت صدق امید دے بدلاں چوں بختاں دیاں کنیاں نہیں لدھیاں۔ تے مینوں تائیں لقمان سنجاندا نہیں، او تینوں میریاں بنیاں نہیں لدھیاں۔ تیری قلم تے تختی سونے دی، میرے بستن تنیاں نہیں لدھیاں۔ واہ، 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 واہ۔ جی مہربانی، مہربانی، بہت مہربانی، مالک تہانوں سلامت۔ ایہہ مقرر کرو یار۔ کیا بات۔ ہاں، بہت اچھا۔ اوہ آہدا کہ یار کوئی ہور دلیل دے، میں تینوں پچھانیا نہیں۔ پہلے اس اک دلیل دتی اوہنوں، آہدا بئی ہے یاد سکول اچ کھیڈدیاں، دھمی دوہاں دلبر آ ونجنا۔ تے بہنا چھپ کے یار دیوار پچھے، اتوں سورج سر آ ونجنا۔ واہ، واہ۔ تے کچے سبق دی وجہ توں دوہاں گھراں نوں استاد دا ڈر آ ونجنا، سنے بستیاں صدق چنہاں دی ون تے او چھٹی ویلے گھر آ ونجنا۔ واہ، واہ، واہ۔ اوہ آہدے میں تینوں اجے وی نہیں پہچانیا۔ اوہ آہدے بئی تینوں کوئی نہیں یاد سکول دے وچ۔ واہ۔ باجوہ صاحب آہدے، تینوں کوئی نہیں یاد سکول دے وچ، تیرا درشن تھی نہ ویندا۔ او سوتری ٹاٹ تے مار کے گٹھاں، جھٹ چون دکھی نہ ویندا۔ واہ، واہ۔ ہکو غلطی ہے استاد کولوں، مجبور مری نہ ویندا۔ او نت روز املا اچ ناں تیرا، میتھوں صدق لکھی نہ ویندا۔ واہ، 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 واہ۔ مڑ اس کہیا یار میں تینوں اجے وی نہیں پچھانیا۔ مڑ آہدا بئی تیرے نال سکول اچ کھیڈدیاں، ہتھوں خوشیاں جھنیاں نہیں لدھیاں۔ ہاں۔ ہتھوں خوشیاں جھنیاں نہیں لدھیاں۔ نہیں لدھیاں، وت صدق امید دے بدلاں چوں بختاں دیاں کنیاں نہیں لدھیاں۔ نہیں لدھیاں۔ واہ، واہ۔ تے اس کہیا مینوں پتہ ہے، مینوں تائیں لقمان سنجاندا نہیں۔ ہاں۔ او تینوں میریاں بنیاں نہیں لدھیاں۔ نہیں لدھیاں، تیری قلم تے تختی سونے دی، میرے بستن تنیاں نہیں لدھیاں۔ واہ، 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 بہت۔ تے سائیں بخت اس طرح دی چیز ہے، اوہدے بخت وچ نا جی کجھ اور نظر آوندا ہے۔ واہ۔ تائیں اوہنوں آہدے بئی انھے بخت دے سر تے سدھراں آلے، تینوں دل بے سدھر معلوم ہوندے نیں۔ واہ، واہ۔ لیکن دکھ ہے جیہڑے قدر کریندے نیں موتیاں دی، تینوں او بے قدر معلوم ہوندے نیں۔ واہ، واہ۔ آہدے پٹا صدق پیار دا گل پایا ہے۔ تینوں چم دے ودر معلوم ہوندے نیں، ہن ہنجوں دے وگ رخساراں تے، تینوں کملیا دھدر معلوم ہوندے نیں۔ واہ، واہ، واہ۔ جی مہربانی۔ واہ جی واہ، واہ جی۔ لیکن جس لے دکھ لگدا نے جی، مڑ کدی کدی سٹ کے بندے آکھ چھڈدے نیں، بندے پھردے، ساہ ان پھردیاں دے بے شک دشوار چا کردے نیں۔ واہ۔ بندے پھردے ساہ ان پھردیاں دے بے شک دشوار چا کردے نیں، ہفتے دی کاوڑ ہفتے نوں اکا دور اتوار چا کردے نیں۔ واہ، واہ، واہ۔ لیکن آہدا کہ جے چوکھا صدق ستائیے کیڑیاں نوں، ہاں، او وی پرت کے وار چا کردے نیں، سگے مونجھ دے جدن وی بھج ویندے نیں، ہیاں اندر وار چا کردے نیں۔ جی مہربانی، بہت مہربانی۔ بڑی اچھی مثال۔ سلامت رہو، سلامت رہو جی، سلامت رہو، بہت مہربانی۔ قبلہ اوہنوں آہدا بئی جیہڑے عارضی صدق بنائی وتنا ہے۔ جی۔ انہاں وایاں کے تائیں تگنا۔ واہ واہ۔ جیہڑے عارضی صدق بنائی وتنا ہے، انہاں وایاں کے تائیں تگنا ہے، جداں گھر دے ہی نال جناب دے نہیں، ہمسایاں کے تائیں تگنا۔ واہ واہ۔ جداں گھر دے ہی نال جناب دے نہیں، ہمسایاں کے تائیں تگنا ہے۔ تے ہوکے پڑ دے سن کے مل گیاں نوں، پرتایاں کے تائیں تگنا ہے، نو مایاں نال مقابلہ ہے، ست مایاں کے تائیں تگنا ہے۔ سچی گل۔ جی مہربانی۔ واہ جی واہ۔ بہت مہربانی۔ اوہ آہدے بئی میں وقت دا بادشاہ تے میرے اگے تہاڈیاں رعیت دیاں گلاں انج نہیں ڈھکدیاں۔ تے اوہنوں آہدے بئی یاد رکھیں بس رعیت دی نفرت جاگن دے۔ آہدے بس رعیت دی نفرت جاگن دے، مڑ توں سردار نوں ویکھ لیساں۔ واہ۔ بس رعیت دی نفرت جاگن دے، مڑ توں سردار نوں ویکھ لیساں۔ پئے دسدن کوڑ رقیباں دے، وڈے کوڑ نتار نوں ویکھ لیساں۔ پئے دسدن کوڑ رقیباں دے، وڈے کوڑ نتار نوں ویکھ لیساں۔ وڈے کوڑ نتار نوں ویکھ لیساں۔ تے تیری جس وی صدق حمایت کیتی، اسی اس پنج مار نوں ویکھ لیساں۔ دھمی وگنے ڈھول میدان دے وچ، توں چیل بہار نوں ویکھ لیساں۔ جی مہربانی، مہربانی۔ تے جہانزیب پتر، بئی للکار نوں جدن ونگار اپڑی۔ جی۔ کہ جدوں کسے سد مارے نا جی کسے نوں، ہن ہوندا وا جس لے مڑ او آیا نا جی۔ آہدا للکار نوں جدن ونگار اپڑی، مڑ بھڑدے چور تے سائیں ویکھیں۔ ٹھیک ہے۔ للکار نوں جدن ونگار اپڑی، مڑ بھڑدے چور تے سائیں ویکھیں۔ جداں تلنا ہے اصلی سیر صدق، نقلی سوا سیر کدائیں ویکھیں۔ واہ واہ۔ جداں تلنا ہے اصلی سیر صدق، نقلی سوا سیر کدائیں ویکھیں۔ آہدا بئی کھیڈاں کدی نوں بھنیاں گدڑاں تے، جھٹ شیر دے جاگن تائیں ویکھیں۔ تائیں ویکھیں، اوئے اوہدی ہک ادھ بڑھک سنیون دے پڑ وچ ارڑاں دیاں گائیں ویکھیں۔ واہ جی واہ۔ آہدا جی کہ للکار نوں جدن ونگار اپڑی۔ واہ واہ۔ آہدا للکار نوں جدن ونگار اپڑی۔ ونگار اپڑی۔ مڑ جنہاں نوں سدیا ہووے نا جی، او آ جاندے، نالے مان ہوندے نیں، لگدیاں دے اوہلے رکھی دے نیں۔ انج ہی نا جی، لگدیاں دے درد وی نہیں کسے نوں دسی دے۔ اس واسطے او ملک الموت آیا نا کسے کول، تے او ملک الموت نوں ویکھ کے نا تے او بندہ رو پیا۔ تے ملک الموت آہدا بئی ڈر توں رو پیا، مینوں ویکھ کے رو پیا؟ آہدا بئی اسے وجہ توں، جی۔ اسے وجہ توں ملک الموت کیتا ہے ہنجوں دا ترکو، او آ گئے نیں۔ واہ۔ اسے وجہ توں ملک الموت کیتا ہے ہنجوں دا ترکو، او آ گئے نیں۔ بیمار دا آخری سد سن کے کیڈا اپڑن ٹھو، او آ گئے۔ او آ گئے نیں۔ او کیویں سانگ تے تانگ ٹنگیندی ہے۔ جی۔ جھٹ ویہدا رہو، او آ گئے نیں۔ جے او چھڈ گئے جان تے توں کڈھ لئیں پئے دسدن او، او آ گئے نیں۔ ہاں جی۔ جنہاں نوں سد ماریا ہووے نا جی، آہدا کہ للکار نوں جدن ونگار اپڑی، کیویں بھڑدن چور تے سائیں ویکھیں۔ واہ۔ جداں تلنا ہے اصلی سیر صدق، نقلی سوا سیر کدائیں ویکھیں۔ اوہنوں آہدا یاد رکھ، کھیڈاں کدی نوں بھنیاں گدڑاں تے۔ جھٹ شیر دے جاگن تائیں ویکھیں، اوہدی ہک ادھ بڑھک سنیون دے پڑ وچ ارڑاں دیاں گائیں ویکھیں۔ نسلاں ہوندیاں سائیں۔ اس واسطے نا جی، اس آکھیا بئی ایتھے بخت جو ہوئے۔ او صفت کیتی نا، اس آکھیا بئی میرے لگدے تے او مڑ انج دے تے او انج دے۔ اس آکھیا نہیں، تیتھے بخت جو ہوئے۔ تیتھے بخت جو ہوئے، تائیں غیر کریندن سرداریاں صدق کروتیاں۔ واہ۔ رت توں بغیر سرداریاں صدق کروتیاں۔ اس آکھیا ہک واری ہون تے دے بدے ہرن دے ڈھیلے لگ ویسن، ایہو لگدے مار کے گھتیاں۔ گھتیاں۔ آہدا کتے لکھ واری وفادار ہوندن، پر نسلی کڈھدن بتیاں، جیہڑے لسیاں لکن اروڑیاں توں، انہاں شرطاں کدی نوں جتیاں۔ جی مہربانی، مہربانی۔ عرض بئی چنگا کیتے ہی سنگت توں مکر گیا۔ باجوہ صاحب، پرانے دور دا تھوڑا، 20 سال پرانا جی۔ او نا جی کوئی اک بندہ، کسے نوں رسن دی عادت ہوندی، کسے نوں مناون دی۔ مناون والا تنگ بڑا ہوندا ہے شودا، لیکن اوہدی فطرت ہوندی، اوہدے خون وچ کوئی ایہہ ہوندا ہے منان۔ ہاں۔ اچھا، او رسن والا جدوں پکا رسیا نا جی، تے اس آکھیا بئی ہن ایہہ منیندا نہیں، تے اوہنوں آہدا بئی چنگا کیتے سنگت توں مکر گیا۔ اس آکھیا کیوں؟ آہدا میں وی وتدا سجن ڈلاندا ہا، تیری تھکی ہوئی نیت دی گھابر توں کدی اٹھدا ہا۔ کدی بہندا۔ تے تیری سنگت وچالے سونہہ رب دی، پریشان صدق انج رہندا ہا، جیویں سپ کسے کرلی نپ لئی آئی، نہ چھڈدا ہا نہ کھاندا ہا۔ جی۔ بہت اچھے۔ بہت مہربانی۔ تے سائیں اس آکھیا بئی توں مار سٹیں انکاری کوئی نہیں۔ جی۔ لیکن طریقہ کار ہوندا۔ ہاں، صحیح۔ آہدا توں مار سٹیں انکاری کوئی نہیں، سر کدن کوئی یار چھکیندا ہے۔ لیکن جے تیرے موڈھیاں نال رقیب ہون، بھلا مڑ میتھوں ظلم جریندا ہے۔ جریندا ہے، واہ۔ ہاں، تے اس آکھیا بئی جدوں پڑ وچ لڑیے، جدوں لڑ پونا ہے، جدوں پڑ وچ لڑیے نسلاں دا، اتھے صدق نچوڑ کریندا ہے، ساری عمر انگوریاں چٹدی رہ، کدوں بھیڈ توں شیر مریندا ہے۔ سچی گل۔ ہاں۔ اس آکھیا بئی نبھیاں دے شرم دی جیل وچوں میں اج لا صدق فرار ہاں۔ جی۔ کیوں؟ بئی جداں لگدیاں پکیاں نیت لئیاں، میں وی لڑن دے کان تیار ہاں۔ واہ۔ آہدا چھڑا کھیڈن چھڈیا، دا کوئی نہیں وسرے۔ رتیں چنگیاں دا کھڈکار ہاں، کیڈا مہنا شیر دی زندگی وچ، آکھے بکرا میں سردار ہاں۔ جی، لیکن دکھ جنہاں نوں ہون نا، انہاں نوں قبراں نال باجوہ صاحب دکھ ہوندے نیں۔ او بندہ نہیں جو اس آکھیا کہ شامی نپ کے سوٹی سنگتاں دی، چا سجن سویرے سٹی ہوئی۔ جی۔ شامی نپ کے سوٹی سنگتاں دی، واہ۔ چا سجن سویرے سٹی ہوئی۔ رسی سٹی ہوئی۔ اچھا۔ شامی نپ کے سوٹی سنگتاں دی، چا سجن سویرے سٹی ہوئی۔ واہ۔ رسی پا بندیاں دی غیر دے سنگ، میرے چار چفیرے سٹی ہوئی۔ واہ۔ تے بیمار نوں ویکھ کے رسن دی گل، چا ہور اگیرے سٹی ہوئی، مٹھ مٹی دا قبر تے دین کیتے، او وی صدق پچھیرے سٹی ہوئی۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ جی مہربانی۔ مالک تہانوں سلامت رکھے۔ ہائے ہائے ہائے، جی ہاں۔ انج نہیں جی۔ جیہڑے میرے دوست نیں، جی ہاں، پیار کرن والے لوگ، ساڈے جیہاں حقیراں نال، انہاں دی فرمائش تے ایہہ جی دوہڑا ہے کہ کے دسیے ٹکڑی سونے دی، کیویں ہسڑ کے چاندیوں نکلی۔ واہ واہ۔ کے دسیے ٹکڑی سونے دی، کیویں ہسڑ کے چاندیوں نکلی۔ او پچھے پیراں نال ولیندی رہی، تند جدن پراندیوں نکلی۔ تے مڑ صدق دا ترکہ ظاہر ہویا، جدن جان پواندیوں نکلی، بس لاوارث دے وارث دی تصویر سرہاندیوں نکلی۔ واہ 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 واہ۔ ایہہ نا جی، پریں دے وچ نا جی، جدوں ہی دو بندے نکھڑن نا جی، جی جی۔ تے انہاں نوں پک ہووے بس نکھڑ گئے آں۔ وت ہک سچا ہوندا تے ہک کوڑا ہوندا۔ واہ۔ دوویں چکڑ سٹدے نیں۔ جی۔ سچا گھٹ سٹدا ہے، کیونکہ اوہدے وچ سچائی ہوندی۔ جی جی۔ تے جیہڑا ہوندا نا کوڑا، ہاں جی۔ اوہ کوڑے ویسے ہی، بلکہ مڑو کوڑے جو ہوندے۔ سچیاں تے شمار وچ گلاں ہوندیاں۔ جی۔ تے کوڑ جتنے مار لئیے۔ واہ۔ لیکن ہک گل اس پہلوں کیتی، اس کہیا بئی توں کوڑیا کوڑیاں کیتا کر۔ ہاں۔ دینہہ کوڑ دے ہک دینہہ ہرنے۔ واہ۔ اللہ جاندا ہے تیریاں سچیاں تے کسے بشر اعتبار نہ کرنا۔ واہ۔ تے لکھ شکر ہے صدق نوں سونہہ لگ گئی ہے۔ ہاں۔ بئی اگاں پیر سنبھال کے دھرنے، تیرے بدلاں تے جس بینہہ دینا ہے، اس کدن بھڑولے بھرنے۔ جی مہربانی۔ شالا امن دی چھاں رہے سنگ زندگی دے۔ شالا امن دی چھاں رہے سنگ زندگی دے، نہ بے امنی دی دھپ نکلے۔ او میتھے ویکھ کے بدل بیماریاں دے، کل سجن غریب دے چھپ نکلے۔ اسے وجہ توں جسم دے شہر وچوں ساہ صدق دے کر کے چپ نکلے۔ او جیں دے کے خون بچاونا ہائی، اوہدے خون دے ہور گروپ نکلے۔ بہت مہربانی۔ او قاصد جیہڑا نا جی، اوہنوں بیمار آکھیا وے۔ تینوں پتہ ہے میں جیہدی وجہ توں بیمار ہاں۔ ہک واری اوہدے کول ونج۔ جی۔ تے اوہنوں آکھ، یار، ہک واری مینوں دسی۔ واہ۔ قاصد جدوں گیا نا، تے اس چھوٹا جیہا رکا دتا اوہنوں، رکے دا دور آ خطاں دے۔ تے جیہڑا دستی دئیے نا، او رکے ہوندے آ تے خط مڑ ڈاک دے ذریعے جاندے آ۔ اچھا، او رکا لے کے قاصد گیا نا، تے اوہنوں اگاں ہتھ کیتا اس، تے اس وی اگاں ہتھ کیتا، او پھدن واسطے۔ تے یکدم نا او قاصد دے منہ چوں نکلیا بئی فلاں بندے گھلیا۔ تے اس ہتھ پچھاں کر لیا۔ جدوں اس ہتھ پچھاں کیتا نا، تے اس آکھیا کہ یار، نپن لگا تے مڑ نپدا نہیں۔ تے اس آکھیا بھئی اینوں میں نہیں نپنا، کیونکہ اینوں اوہدا ہتھ لگا ہے۔ جی، اس لے نا قاصد ہتھ بنھ کے کھلو گیا۔ اس آکھیا بھئی مہربانی کر، اپنی عزت واسطے نا، وسیب وچ اپنے ککھ رکھن واسطے، خدا واسطے ہک واری لگا چل، پواندی والے پاسے کھلو کے نا، تے بیمار نوں آکھ بئی آرام ای۔ واہ۔ توں جائیں تاں وی اس مر جانا۔ سچی گل۔ نہ جائیں تاں وی اس مر جانا۔ تے تیری عزت رہ جائے۔ اچھا، او آہدا کہ نہیں، ایہہ نہیں ہوندا، میرا مقصد نہیں حل ہوندا، کیونکہ او مردا نہیں۔ اس لے قاصد دے ہنجواں دا زنجیر طویل ہویا، تے رو کے نا قاصد آہدا بئی تیرے ونجن دی ڈھل ہے۔ ہاں۔ اوہدی زندگی دے دا پک نہ گئے آکھیں کوڑ آ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ جی۔ آہدا تیرے ونجن دی ڈھل ہے۔ اوہدی زندگی دے دا پک نہ گئے آکھیں کوڑ آ۔ او پر خطر نشانے نظراں دے اتھے جھک نہ گئے۔ پر خطر نشانے نظراں دے اتھے جھک نہ گئے آکھیں کوڑ آ۔ تے تیرے ویندیاں قافلے ساہواں دے انجے رک نہ گئے آکھیں کوڑ آ۔ درباراں صدق مزاراں دے پد مک نہ گئے آکھیں کوڑ آ۔ اچھا جناب، او گیا قاصد دی گل تے، جدوں پواندی والے پاسے کھلوتا نا تے بڑی کوشش کیتی اس بئی بیمار کولوں پچھاں بئی آرام ای، لیکن اندرلے کافر اجازت نہ دتی۔ تے نا مجبور ہو کے نال دے بندے کولوں پچھدا ہے بھئی بیمار نوں آرام ہے؟ ہاں۔ بیمار جسے پرسوز آواز بیمار دے کناں تک پہنچی نا تے بیمار اور روندیاں ہوئیاں اکھاں کھولیاں۔ تے او بندہ کنڈ کر کے ٹر پیا، اس کھے تے بچن لگا۔ ہاں۔ جسے کنڈ کر کے ٹریا نا حضور، بیمار اشارہ کیتا مینوں واپس لیاؤ۔ بندے کسے اونوں نپ کے بانہہ توں واپس لیاندا، جسے پواندی والے پاسے کھلوتا نا، بیمار اوہدی اکھ چ اکھ پا کے نا آہدا بئی ہن فکر نہ کر۔ واہ۔ انہاں اکھیاں چوں جیویں چڑھیا ہے ہاڑ گھبرا نہیں۔ ہاں۔ ہن فکر نہ کر، انہاں اکھیاں چوں جیویں چڑھیا ہے ہاڑ گھبرا نہیں۔ واہ۔ شمع بلن دے۔ واہ واہ۔ بدن پتنگاں دا ہنے ونجنا سڑ گھبرا نہیں۔ ہاں۔ آہدا تیرے ہول توں بدل بیماریاں دے کیتی آمدن جھڑ گھبرا نہیں۔ ہن ڈگر صدق نماشاں تائیں چھٹ ونجنے لڑ گھبرا نہیں۔ اچھا، اس لے نا جناب، او بندہ سرہاندی والے پاسوں آیا، بیمار دے سرہاندے تھلے اس کوئی شے رکھی۔ بیمار نوں بڑی خوشی ہوئی۔ پتہ نہیں اس کتنی محبت نال کیہڑی چیز رکھی۔ جدوں بیمار ہن ویکھے نا اس چیز نوں، تے میں ایہو یاد رہنا بئی کسے انج بیمار نوں پچھنیاں دتی۔ واہ۔ منہ خون دے گرلے باہر آ گئے۔ باجوہ صاحب، کسے انج بیمار نوں پچھنیاں دتیاں، منہوں خون دے گرلے باہر آ گئے۔ راہ پھٹدیاں صدق دے ساہ کھٹ گئے، دکھ سوچ توں پرلے باہر آ گئے۔ واہ واہ۔ جس ویلے سمجھیس نا مرن لگا، مڑ ہٹ کے آہدا، مڑ طنزیہ میت دا منہ تکیس۔ اگوں کفن چوں ترلے باہر آ گئے۔ او کیہڑے جرم توں نکھڑ کے مر گیاں دے گورستان چوں مرلے باہر آ گئے۔ جی بڑی مہربانی۔ مالک سلامت رکھے۔ شہنشاہ۔ باجوہ صاحب بڑی مہربانی۔ اللہ سلامت رکھے۔ شہنشاہ تہانوں زندگی دے زمانے دی داد پائی۔